بسم اللہ الرحمن الرحیم ومن يطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ سبحانہ وتعالی وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین حضور نبی کریم رؤوف الرحیم جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ حضرات سامعین محترم، حاضرین محتشم، آج دا تبلیغی و اصلاحی پروگرام جو کہ برادرم محترم مکرم قاری محمد لقمان محمدی صاحب حافظہ اللہ اونا دی زیر نگرانی اور پیارے بھائی محترم جناب قاری عبدالرحمن محمدی صاحب حافظہ اللہ اونا دی زیر قیادت انعقاد پذیر ہے۔ اللہ پاک برادران دیاں محنتاں محبتاں کوشاں اور کاوشاں قبول و منظور فرمائے۔ اس پروگرام دے روح رواں اور اس پروگرام دی جان برادرم محترم مکرم معظم محتشم جناب حضرت مولانا محمد ارسلان یونس حافظہ اللہ تعالی اللہ پاک ساڑے بھائی نو نیک سالے بیٹا عطا فرمائے۔ ایدے نال تسی اپنے واسطے بھی دعا فرماؤ کہ رب کائنات توانو سب نو جو اس مقام تے جمع ہو مرد و خواتین اللہ پاک سب نو صحت عافیت ایمان اور سلامتی والی زندگی نصیب فرمائے۔ او بیٹا بیٹھ جا، تو بیٹھ جا شاباش بیٹھ جا۔ تسی بھائی جان تھوڑا آگے آ جاؤ، اتنے آگے آ جاؤ۔ دنیا دے اندر زندگی بسر کردیا ہویا جڑا انسان اللہ اور اس دے رسول علیہ السلام دی تعلیمات دے عمل پیارا ہوئے گا، اللہ تبارک و تعالی حشر دے میدان اندر ایسے انسان نو اپنے جنت دا داخلہ نصیب فرمائے۔ جنت دا داخلہ یقیناً ایک بہت بڑا اعزاز، بہت بڑا شرف اور بہت بڑی کامیابی۔ قرآن حکیم کے اندر اللہ تبارک و تعالی نے اس بات دی وضاحت فرمائی، فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ جو انسان جہنم تو بچا کے جنت دے اندر داخل کر دیتا گیا بس وہ انسان کامیاب ہے۔ گویا معلوم ہویا کہ جنت کا داخلہ ایک بہت بڑا اعزاز،
شرف اور بہت بڑی کامیابی۔ جنت جانا چاہتے ہو سارے؟ ہن اٹھو گے تو نہیں؟ دیکھ لیا کوئی اٹھنا نہیں انشاءاللہ آخری بات تک۔ جنت دا داخلہ مل جانا بہت بڑا اعزاز، بہت بڑا شرف اور بہت بڑی کامیابی، اللہ پاک سب نو نصیب فرمائے۔ لیکن اس تو بڑا اعزاز، اس تو بڑا شرف اور اس تو بڑی کامیابی دساں کی ہے؟ اللہ پاک جنت دا داخلہ بھی نصیب فرمائے اور جنت دے اندر حضور علیہ السلام دا ساتھ بھی نصیب فرمائے۔ اے جنت دے داخلے تو بڑا اعزاز ہے، کیونکہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ دی ایک خواہشات ہوندیاں سن کہ اللہ پاک سانو حضور علیہ السلام دی رفاقت، آپ دا ساتھ دنیا دے اندر بھی نصیب فرمائے اور آخرت دے اندر بھی نصیب فرمائے۔ ہن چند ایسے اعمال دا ذکر کرنا ہے کہ جن اعمال دی بدولت اللہ پاک جنت بھی عطا کرے گا اور جنت دے اندر حضور علیہ السلام دا ساتھ بھی عطا کرے گا۔ مرد و خواتین محبت دے غور نہ سماعت فرما لو۔ پہلا عمل جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمان، تفسیر احسن البیان تفسیر ابن کثیر اندر موجود ہے۔ حضور علیہ السلام دا ایک صحابی آپ دی خدمت دے اندر حاضر ہویا اور آ کے آندا سونیا میں اپنے کار اندر بیوی بچیاں اندر مصروف ہونا یا اپنے کم کاج اندر مصروف ہونا، سونیا تواڈی یاد آندی ہے، سارا کچھ چھڑ چھڑا کے آنا، آ کے تواڈے چہرے پاک دی زیارت کرنا، اللہ پاک میرے سارے غم دور کر دیندا ہے تواڈے چہرے دی زیارت دی وجہ تو۔ سونیا آج بھی میں اپنے گھر اندر سا تے مینوں خیال پیدا ہویا اذا ذکرت موتی و موتا کا کہ ایک وقت آنا ہے مینوں بھی موت آ جانی ہے تے سونیا تانوں بھی آ جانی ہے، پھر اللہ قیامت قائم کرے گا، حشر دا میدان سجایا جائے گا، حشر دے میدان اندر اللہ پاک توانو جنت دے اندر نبیاں نال اعلیٰ ساتھ عطا کرے گا، تسی مقام محمود تے ہوو گے۔ سونیا تواڈیاں تے شانہ ہی بڑیاں بلند نے، عظمتاں بے بہا نے، تے میں اگر جنت چلا بھی گیا تے میں نچلے مقام تے ہوواں گا، نچلے درجے تے ہوواں گا، تے جنت دے اندر تواڈے چہرے پاک دی زیارت کرنا ہوئی تے میں کی کراں گا؟ حضور علیہ السلام نے اجے جواب نہیں دیتا تے عرشاں والے رب نے قرآن بنا کے مصطفیٰ دے سینے تے اتار دیتا ہے تے کی فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔
محبت نہ آکھو آکھو سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا سونیا اپنے صحابی نو تسلی کروا دیو کہ جیڑا بندہ دنیا دے اندر اپنی زندگی گزار دیا ہوا اللہ اور اس دے رسول علیہ السلام دی اطاعت گزاری کرے گا، تابعداری کرے گا، اللہ پاک ایسے انسانوں اونا دا ذات عطا کرے گا جنہ دے اللہ پاک اپنے انعام و اکرام اتار دے گا۔ وہ کون ہون گے؟ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ جس انسان نے دنیا دن زندگی گزار دیا ہویا اللہ اور اس دے رسول علیہ السلام دی اطاعت گزاری کی تھی، اپنی منمانی نہیں کرنی، اپنے من دیاں باتاں نو اگے نہیں رکھنا، اپنے خواہشات دے عمل پیرا نہیں ہونا، بلکہ ہر معاملے دے اندر اطاعت کرنی ہے، اللہ دی کرنی ہے تے اس دے رسول علیہ السلام دی کرنی ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسے خوش نصیب انسان نو جنت بھی عطا کرے گا تے جنت دے در آمنہ دے لال جناب محمد دا ساتھ بھی عطا فرما دے گا صلی اللہ علیہ وسلم۔ گویا معلوم ہویا اے پہلا عمل ہے کہ اللہ اور اس دے رسول علیہ السلام دی اطاعت گزاری فرما برداری اللہ پاک مینو تو انو نصیب فرما دے۔ ساڈا حال کی ہے؟ اسی زندگی گزار دیا ہویا کوئی کام بھی اللہ تے او دے رسول علیہ السلام دی اطاعت دے مطابق نہیں کر دے، اپنی منمانیاں کرنے تے پروانے ہو۔ اور فیصلہ میرے تو آڑے ہاتھ اندر ہے کہ اطاعت اللہ تے او دے رسول علیہ السلام دی کر کے جنت کا داخلہ پانا چاہنے یا اپنی منمانیاں کر کے جنتوں باہر رہنا چاہنے۔ اللہ اللہ حدیث مبارکہ سماعت فرما لو، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا وقیل من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ حضور علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک میری ساری امتوں جنت دا داخلہ عطا فرما دے گا، اللہ پاک میری امتوں ساری نو جنت دے اندر داخل کر دے گا، مگر اس بد نصیب نو اللہ پاک جنت دا داخلہ عطا نہیں کرے گا کہ جنہیں آپ جنت دے اندر داخل ہون تو انکار کر دیتا۔ صحابہ بڑے حیران بڑے پریشان ہوئے تے سوال کر دینے سونیا کیا ایسا بھی کوئی بد نصیب ہوئے گا کہ جنہاں آپ جنت دے اندر داخل ہون تو انکار فرما دے وے؟ جگہ دے پیر علیہ السلام فرمان دے نے ہاں میرے صحابہ ایسے بھی بد نصیب ہونگے کہ جنہیں آپ جنت دے اندر داخل ہون تو انکار کر دینگے۔ فرمایا من اطاعنی دخل الجنہ من اطاعنی دخل الجنہ۔ فرمایا جنہیں میری اطاعت گزاری کی تھی، جنہیں میری تابعداری کی تھی، اللہ اس عمل دی بدولت انہوں جنت دا داخلہ عطا فرما دے گا۔ ومن عصانی فقد ابا۔ تے جس بد نصیب نے میری اطاعت گزاری تو منہ پھیریا، میری فرما برداری تو منہ پھیریا، گویا کہ ایسے بد نصیب نے آپ جنت دے اندر داخل ہون تو انکار کر دیتا۔
ہن فیصلہ میرے تواڈے ہاتھ وچ کہ زندگی اپنی خواہشات دے مطابق گزارنی ہے یا اللہ تے او دے رسول دے حکمات دے مطابق گزارنی ہے۔ اللہ مینوں تو آنو جب تک زندہ رکھے اپنی تے اپنے رسول دی اطاعت دے اندر رکھے، اللہ با وقت موت خاتمہ بالایمان فرما دے وے۔ اے پہلا عمل ہے کہ جس عمل دی بدولت، جس عمل دی وجہ تو اللہ پاک جنت بھی عطا کرے گا تے جنت دے اندر حضور علیہ السلام دا داخلہ بھی عطا فرما دے وے گا۔ دوسرا عمل سماعت فرما۔ حضرت انس رضی اللہ تعالیٰ حدیث مبارکہ روایت فرماندے نے، بیٹا او پیارے بیٹے او سونے، اللہ کا تیرا کل ہی بیاہ ہو جاوے۔ تشریف فرمانے جگہ دے پیر علیہ السلام، میری مکی مدنی سرکار علیہ السلام تشریف فرمانے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے کہ آپ علیہ السلام دے کول ایک آن والا پروانہ آیا پہ آکے آپ علیہ السلام نو قیامت دے متعلق سوال کردا ہے، ان الساعہ قیامت دے بارے سوال کردا ہے۔ تے سوال کیے متی الساعہ، سونے نبی جی اے دسو قیامت کدوں آئے گی؟ قیامت بولو، قیامت بھئی ہون تے نہیں ہون لگی، اپنے وقت تے آئے گی۔ اس صحابی دا سوال ہے متی الساعہ، اللہ دے نبی جی ذرا ارشاد فرما دیو قیامت کدوں آئے گی؟ آقا فرما دینے مینو اے دس تو قیامت واسطے تیار کی کیتا ہے، کی تیار کیتا ہے قیامت واسطے؟ تے صحابی اگو عرض کر دینے سونیا قیامت واسطے کوئی بڑا کچھ تیار تے نہیں کیتا، ہاں معمول دے مطابق جو ہونا ہے، جو فرائض نے وہ تے ادا ہو ہی رہنے، ساڑھے والا صاحب تے نہیں کہ فجر بھی پڑھنا نصیب نہیں ہوندی۔ اللہ اللہ آندے نے سونے جو اللہ پاک نے فرض کا دیتا ہے وہ تے کرنا ہی کرنا ہے، وہ دے تو بغیر تے چارہ کار ہی کوئی نہیں۔ سونے میں قیامت واسطے کوئی بڑی لمبی چوڑی تیاری تے نہیں کی تھی، ہاں ایک بات ضرور ہے کہ میں اللہ تے او دے رسول نہ سچی تے سچی محبت کرنا، اللہ تے او دے رسول علیہ السلام نہ سچی تے سچی محبت کرنا۔ تے جگہ دے پیر رب دے حبیب مکی مدنی سرکار علیہ السلام فرمان دینے، اے میرے صحابی پھر باتوں پلے بن لے، انتا مع من احببتا، فرمایا قیامت آئے گی اللہ پاک تینوں او دے نال اٹھائے گا دنیا دے اندر جدے نال تو پیار تے محبت کا دریا ہوئے گا۔ اللہ اللہ پاک تنوں قیامتوں او دا ساتھ عطا کرے گا دنیا تے جیدے نال محبت تے پیار کرتا رہا ہوئے گا۔ حضرات ہون ذرا سجے کھبے نظرہ مارو، ہاں اپنے گریبان سے جھانک کے دیکھنا ہے کہ اسی محبت کدے نال کرنے ہیں۔ کسی نے پوچھو نا کہ بھئی کدے نال پیار محبت ہی آندا جی میاں صاحب دے نال، ہمیں تو کے نال پیار کرنا ہے، اے جی میں عمران خان صاحب دے نال، ہمیں تو کے نال کرنا ہے، اے جی میں تے پٹھو دا جی آنا، ہمیں تو کے نال پیار کرنا ہے۔ کوئی آندہ ہے جناب میں فلاں کریکٹر نال پیار کرنا، میں فلاں اداکار نال پیار کرنا، میں فلاں فنکار نال محبت کرنا وا۔ حضرات یہ ساریاں محبتاں جھوٹیاں جے، سچی محبت کائنات دے اندر اللہ دے او دے رسول دی محبت ہے۔ اس محبت تو بغیر نجات نہیں ہو سکتی۔ اے کائنات دیاں ساریاں محبتاں دنیا تے رہ جانیاں نے، ایک کو محبت کم آنی ہے جنہوں اللہ تے رسول دی محبت کیا جانتا ہے۔ اللہ پاک مینوں تو نصیب فرماتے سچی تے سچی محبت اللہ تے او دے رسول علیہ السلام دی محبت ہے۔ اللہ اللہ
اور جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا کیدے نال کر دے ہو پیار کیدے نال کر دے ہو ویکھ لیا جے مسجد سے بیٹھے جھوٹ نہیں مارنا لیول سیدھا رکھنا ہے جے لیول سیدھا نہ ہوئے تے مستری دی دیوار سیدھی رہ سکتی تے مکان کتھے جائے گا 2 دن نہیں کٹے گا ڈھہ جائے گا حضرات اس لین دے اندر مصطفیٰ دی محبت ہونی چاہیے اس لین دے اندر اللہ ذوالجلال دی محبت ہونی چاہیے اللہ دے رسول دی محبت تو علاوہ کہ تیجی محبت غالب آئے گی رب سارا کچھ برباد کر کے رکھ دے گا ساریا محبتہ چھڑ رہی نے ایک کو محبت پیدا کرنی ہے اللہ تے او دے رسول دی محبت پیدا کرنی سبحان اللہ سبحان اللہ اور جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا جیدہ پاک نبی دے سنگ نہ سن لیا جیدہ تیار نہ ٹھیک ہے تو ہی پاہمیں اوتھو ہی سن لیا نہیں اور جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاہمیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا تسی بھی حصہ پالو محبت مصطفیٰ اندر اور جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاوے لکھ گناہگار بیڑا تو آڑے نہ میرے کلے دی آواز چوکی ہے پاوے لکھ گناہگار بیڑا پار ہو گیا اور جن نبی دے پھڑائی ہاتھ ناتھے اپنی جن نبی دے پھڑائی ہاتھ ناتھے اپنی چڈی ساتھے اپنی گل کاتھے اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاوے لکھ گناہگار بیڑا پار ہو گیا اور جن نے چھاڑ دیتا کھیڑا اور جنہیں پھاڑ لیا دامن یارو مکی مدنی پیر دا جنہیں پھاڑ لیا دامن مکی مدنی پیر دا کیڑا چھاڑ دیتا دن دنیا دے پیر تے فقیر دا بس ایسے بوہے دا چوکی دار ہو گیا بس ایسے بوہے دا چوکی دار ہو گیا پاوے لکھ گناہگار بیڑا پار ہو گیا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے انتا ما من احببتا فرمایا پروانیا جیدے نال تو محبت کردہ رہا ہوئے گا جیدے نال پیار کردہ رہا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دینو او دا ساتھ عطا فرما دے گا اور سچی محبت کی ہے سچی محبت سے مات فرما لو اور محبت کرنے والے نے محبت کی دیئے تے حق ادا فرما دیتا سبحان اللہ جگہ دے پیر علیہ السلام فرمان دینے من احبا سنتی فقد احبنی ومن احبنی کانا معی فی الجنہ آپ علیہ السلام فرمان دینے کہ جنہیں میری سنت نال پیار کیتا جنہیں میرے طریقے نال محبت فرمائی جنہیں میرے طریقے نال پیار کیتا گویا کہ ایسے خوش نصیب نے میں محمد نال محبت فرمائی ہے علیہ السلام تے جنہیں میرے نال پیار کیتا قیامت دا دن ہوئے گا اللہ میری محبت دی وجہ تو انہوں جنت دینا جنت دینا میرا ساتھ عطا فرما دے گا سچی تے سچی محبت کام آنی ہے جھوٹی محبت کام آنی عملی محبت وگرنہ دعوے
تے اے تے ہزاراں لوگ کرنے والے نے. بندہ وہی کامیاب ہونا ہے جنہیں سچی تے سچی محبت مصطفیٰ پیدا کرنی ہے. اے سچی محبت مصطفیٰ کرن دا وعدہ کر دے ہو, سارے کر دے ہو. اے وعدے ایتھے نہیں چھڑ جانے, نال لے کے جانے نے. وعدہ کرو ہاں کوئی بھائی کہ نبی پاک علیہ السلام کی اے سنت نال پیار کران گے, پھر سچی محبت دا مل پائے گا, پھر رب جنت بھی عطا کرے گا تے جنت دے دل مکی مدنی سرکار دا ساتھ بھی عطا کر دے گا. کنے عمل ہو گیا جی؟ بول گئے ہو, میں ہی دس دیا. پھر لو جی کچھ دسے کنے میں عمل بیان کیتے ہیں. دو عمل بیان کیتے, دو. پہلا عمل اطاعت اللہ تے اس دے رسول علیہ السلام دی. دوسرا عمل سچی تے سچی محبت اللہ تے او دے رسول علیہ السلام دی. سبحان اللہ. ہن تیجا عمل سے بات کر لو. تیسرا عمل کی ہے سبحان اللہ سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. کی گل ٹھنڈے ٹھنڈے بیٹھے ہو, تو گرمائیے تھوڑا جہا. ویسے سچی بات دساں جے یہی میں بیان حضرت صاحب کائی صاحب جے یہی بیان میں کتے اپنی سنی بھائیاں دی مجلس سے کر دیں تو یقین جانا مجمع بن جانا سی ہے. تے پھر ویلا تو وکھریاں ہونیاں نا, چونکہ بھابیاں چ رواج کوئی نہیں. میں تمہیں نہیں مجبور کردا کہ اٹھو ویلا کرو, لیکن کم از کم محبت فرماؤ, شوق فرماؤ. اللہ پاک تھوڑا بیٹھنا قبول و منظور فرمائے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. ذرا گرمی پیدا ہو جائے, ایمانی حرارت پیدا ہو جائے. اور سونا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم, سونا جس کسی. میں دسنا کی ہے کہ حضور علیہ السلام دی ذات مبارکہ تے درود پڑھنا اے مومن بندے دا شرف ہے, مومن بندے دا اعزاز ہے. تے جدوں میں نبی پاک علیہ السلام دا نام پاک لینا تو محبت کی آکھنا صلی اللہ علیہ وسلم. سونا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد. اور سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد. ہوا ہے نہ ہوگا میسر کسی کو, ہوا ہے نہ ہوگا میسر کسی کو, بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم. اچھا میں نے ایک گل دسو, کائنات دن سب تو عظیم ہستی کون ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ. میرے مصطفیٰ تو بڑھ کے کسی دی شان ہو سکتی ہے؟ آپ دی عظمت تو بڑھ کے کسی دی عظمت ہو سکتی ہے؟ یار ایویں لوگ سانو بھابی نبی پاک نو اپنے وڈے بھرا جی نہ سمجھتے ہیں. اور میرا عقیدہ سنو, میرا نظریہ سنو, میری دعوت سنو حضرات. میرا عقیدہ ایوے, میرا نظریہ تے میرا مسلک اہل حدیث ایوے. کائنات دا سارا سیم و زر, کائنات دیاں ساریاں دولتاں ایک پاسے ہوئے, ساری کائنات دا ذرہ ذرہ ایک پاسے ہوئے, ایک پاسے جگاں دے پیر علیہ السلام ہون. کائنات دے ذرے ذرے نو مصطفیٰ دے قدم مبارکہ دی دھول تو قربان کیتا جا سکتا ہے. آپ دے قدم مبارکہ دے ذرات تو قربان کیتا جا سکتا ہے. دسو مصطفیٰ دی عظمت تو ود کے کوئی ہو سکتا ہے؟ رب نے پیدا ہی کو نہیں کیتا تے میرے مصطفیٰ کو ود کے عظمت والا ہونا کیڑا ہے؟ ساری کائنات ایک پاسے آمنہ دے لال علیہ السلام ہون. ساری کائناتوں مصطفیٰ دی عزت عظمت شرف دے قربان کیتا جا سکتا ہے. مصطفیٰ دی عظمت دے برابر کوئی نہیں جے ہو سکتا.
ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد، یہ سر اور دل جو متے ہے خوشی سے، یہ سر اور دل جو متے ہے خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم، مومن بندہ جنہوں حضور علیہ السلام دا نام پاک سندا تے لہلہا جاندا ہے، تے او دے چہرے تے مسکراہٹاں آ جاندیاں نے، او دا ایمان بچ جاندا تے تازہ ہو جاندا، سبحان اللہ۔ حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ میرے مصطفیٰ علیہ السلام دے بڑے پیارے صحابی نے، حضرت ربیعہ بیان کر دینے کہ میں رات آپ دے کول گزاریا کردہ، جگہ دے پیر علیہ السلام شب بیداری فرمایا کر دے، آقا رات نو اللہ پاک دی عبادت فرمایا کر دے، شب بیداری دا مطلب ہے وے آقا کریم آرام کر لین دے تے آقا کریم بیدار ہو کے اللہ پاک دیاں عبادتاں کر دے۔ حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں آپ علیہ السلام دے کول رات گزاردہ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ پاک دیاں کثرت نال عبادتاں فرمایا کر دے، اور آقا راتوں اللہ پاک دی کنی عبادت کر دے۔ حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دی حدیث مبارکہ آپ دی روایتیں نکل فرما لو، اے نوٹ فرما لو۔ حضرت ماں جی فرما دیا نے کہ آپ علیہ السلام اینا لمبا قیام کر دے، آقا اینا لمبا رکوع تے سجدہ کر دے، حتیٰ تتورت قدما، آپ علیہ السلام دے قدم مبارک سوج جایا کر دے، آپ دے قدم مبارکہ دے اندر زخم ہو جایا کر دے، آقا ایڈا لمبا قیام کر دے، اینی خشوع خضوع دے نال اللہ پاک دیاں رات نو عبادتاں کر دے، کٹن راتا مصلی تے کھلوتے آں پیر سج جان دے۔ اے اس نبی دا حال ہے کہ جیڑا ساری زندگی اپنے رب نو مناندا رہا ہے، تے اوری امت دا حال ہے کہ فجر بھی بستر تے لنگ جاندی، نماز پڑھنا نصیب نہیں ہوندی اور فرضی پڑھنا نصیب نہیں ہوندی، تے نبی پاک علیہ السلام حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کرتی ہے کہ حضور علیہ السلام رمضان تے غیر رمضان آپ ہر رات 11 رکعت نماز ادا فرمایا کر دے، اور آپ دی عبادت دا منظر ایسی، آپ دی عبادت دا عالم ایسی کہ آقا لمبا قیام کر دے، لمبا رکوع تے سجدہ کر دے، سبحان اللہ۔ کٹن راتا مصلی تے کھلوتے آ پیر سج جان دے، اور رب آکھے نہ جاگت نہ عبادت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفا لیاقت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفا لیاقت اے ہو جئی ہووے۔ حضرت ربیعہ فرماندے نے میں رات آپ دے کول گزاریا کردہ تے آپ علیہ السلام جنہوں راتوں بیدار ہویا کر دے، آپ نو جو چاہیدہ ہندہ میں آپ دے سامنے پیش فرما دیندہ، پانی یا مسواک یا جو کچھ آپ نو چاہیدہ ہندہ۔ ایک دن حضور علیہ السلام خوش ہو کے میں نو کہن لگے اے پیارے ربیعہ مانگ کی منگنا چاہنا ہے، ربیعہ مانگ کی منگنا چاہنا ہے۔ پھر حضرت ربیعہ نے منگیا تے منگن دا حق ادا کر دیتا ہے، حضرت ربیعہ نے منگیا تے منگن دا حق ہی ادا کر دیتا ہے۔ تے پتہ کی منگیا؟ کارنر دا پلاٹ نہیں منگیا،
جنہوں 3 گلیاں لگ دیا ہون، کاروبار نہیں منگیا، مال دولت کا سوال نہیں کیتا، حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ نے دنیا دا مال تے متا نہیں منگیا، حضرت ربیہ نے منگیا تے منگن دا حق ادا دیتا ہے تے منگیا پتہ کی ہے، اسالو کا مرافقتک فی الجنہ، سارے ہاتھ چوکے کے آگو سبحان اللہ، دومی ہاتھ چوکے آگو سبحان اللہ، اسالو کا مرافقتک فی الجنہ، حضرت ربیہ آندے نے سونیا میں جنت وچ تواڈا ساتھ پانا چاہنا وا۔ حضرت ربیہ نے گویا کہ منگیا تے ایسا منگیا کہ منگن دا حق ادا کر دیتا ہے۔ وہ جویں سیانے آندے نا کہ سمندر نو کوزے وچ بند کر دیتا ہے، سمندر نو کوزے وچ بند کر دیتا ہے، 2 لفظی بات کیتی تے سارا کچھ ہی منگ لیا ہے، جنت بھی منگ رہی تے مصطفیٰ دا ساتھ بھی منگ لیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اسالو کا مرافقتک فی الجنہ، سونیا میں جنت دے اندر تواڈی رفاقت پانا چاہنا وا۔ حضرت حضور علیہ السلام فرماندے ربیہ کچھ اور منگ لے، آندے نے سونیا بس، آقا فرماندے نے ربیہ کچھ اور منگ لے، فرماندے سونیا بس منگ لیا جو منگنا سی، اور جنوں جنت مل جائے تے جنت حضور دا ساتھ مل جائے انہوں اور کچھ چاہیے دا۔ اللہ اللہ، اسالو کا مرافقتک فی الجنہ، سونے جنت وچ تہاڈا ساتھ پانا چاہنا وا۔ آقا علیہ السلام فرماندے نے اے پیارے ربیہ پھر انج کر، کثرت دے نال سجدے کر کے میری مدد کر، اللہ پاک تینوں جنت میں محمد دا ساتھ عطا فرما دے گا۔ سبحان اللہ سبحان، فرمایا کثرت دے نال سجدے کر کے تو میری مدد کر، اللہ پاک تینوں جنت بھی عطا کرے گا تے میں محمد دا ساتھ بھی عطا کر دے گا صلی اللہ علیہ وسلم۔ اور اے جڑے سجدے حضور علیہ السلام نے فرمایا پتہ کہڑے سجدے نے؟ فرضی تے فرض نے، فرضیاں تو بغیر تے چارہ کار نہیں، فرضیاں تو بغیر تے مومن دا گزارا نہیں۔ حضرات اے سجدے او نے جنہاں نو نفلی سجدے کیا جاندا، سبحان اللہ۔ اے نفل و نوافل دا اہتمام کریا کرو، فرضی تے ادا کرنے ہی کرنے نے، نفلی بھی ادا کریا کرو، اے نفلی سجدے رج رج کے کریا کرو، کثرت دے نال کریا کرو، اللہ پاک جنت بھی عطا کرے گا تے مصطفیٰ دا ساتھ بھی عطا فرما دے گا۔ سبحان اللہ۔ کنے عمل ہو گیا جی؟ 3۔ تے میرا خیال گل مکا دئیے، تو جمعہ جمعہ بھی پڑھیا ماشاءاللہ۔ کنے والے لوانے جی؟ آج سمجھو کہ قاری یعقوب جاگ پہ ہے، حافظہ اللہ تعالی۔ کیوں جی؟ وہ حضرت قاری یعقوب صاحب حافظہ اللہ فرمایا کر دینا ہمیں کنے کنے لوری سننی ہے، تے سارے ہاتھ کھڑا کریں ہاں جی کنے والی سننی ہے، تے پھر سارے پریشان نہیں ہونا، میں سنا دینا۔ اللہ پاک تیری محبت مقبول منظور فرما۔ 3 عمل ہو گیا جی، اطاعت، محبت تے کثرت دے نال سجدے کرو گے انشاءاللہ۔ ہن فرضیاں تو بھجنا نہیں جے انشاءاللہ، فرضی بھی ادا کرنے نے تے کوشش کر کے نفلی بھی ادا کرنے نے انشاءاللہ۔ ہن چوتھا عمل سماعت فرما لو، عمل تو ویسے بہت زیادہ نے، اے چوتھا بیان کرنا تے اپنی گل مکا دیواں، عشاء تو بعد انشاءاللہ گوندن والے پنڈ بھی سبق سنانا ہے۔ اللہ اللہ، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آل جاریتین، کہو سبحان اللہ،
ٹھنڈے ہو گئے ہو ٹھنڈے ہو گئے ہو من آلا جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا وہو کہاتین وسم اصابعہو نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جنہوں اللہ پاک نے دو تیاں عطا کر دیاں دو بیٹیاں عطا کر دیاں تے انہیں پرورش کی تھی انہاں دا خیال رکھیا انہاں دی تربیت فرمائی انہاں نو جوان کیتا انہاں دا نکاح کر کے روانہ کر دیتا رخصت کر دیتا فرمایا قیامت دا دن ہوئے گا ایسا خوش نصیب باپ آئے گا اللہ پاک ایسے خوش نصیب باپ نو میں محمد دا ساتھ عطا فرما کے جنت دا داخلہ عطا کر دے گا علیہ السلام پھر آپ علیہ السلام نے اند کر کے اشارہ کر کے فرمایا وَزَمَّ أَصَابِعَهُ فرمایا کہ اللہ پاک ایسے خوش نصیب انسان ہو میرا ساتھ عطا کرے گا تے جنت دا داخلہ عطا فرما دے گا حضرات بیٹیاں بڑیاں پیاریاں ہویا کر دیا نے اینا بیٹیاں نال محبت کریا کرو اینا دے نال پیار کریا کرو اینا نو اپنے سینے دے نال لگا کے رکھیا کرو اللہ جان دے بیٹے بھی پیارے ہویا کر دینے لیکن بیٹیاں اے دے بابا دی جان ہویا کر دیا نے اے دے ماپیا دی محبت ہویا کر دیا نے اے بیٹے بھی پیارے ہوندے نے بیٹیاں ود کے ہوندیاں نے جیڑا پیار ماپیا دے نال بیٹیاں کر دیا نے بیٹے نہیں جے کریا کر دے اور بیٹیاں اوتھے ماپیا دے کم آوندیاں نے جتھے بیٹے منہ مڑ جاندے نے انہاں نال پیار کریا کرو انہاں نو ماریا نہ کرو انہاں نال شفقت فرمایا کرو اج تواڈے گھر اندر نے کل کسے اور دے گھر وچ ہون گیاں کی پتہ ہے اللہ پاک نے انہاں دے نصیبے کیویں نے بنائے نے کی پتہ ہے اللہ پاک نے انہاں نو کیویں دے دل عطا کر دتے نے حضرات اے بیٹیاں نمانیاں ہویا کر دیا نے دور جہلیت دور اندر بیٹی دی کوئی قدر و قیمت نہیں بیٹی دی کوئی حیثیت نہیں میں تے سیرت دی کتاب اندر پڑھے ہے شیخ محمد بن عبداللہ بن عبد الوہاب رحمہ اللہ نے اپنی کتاب سیرت الرسول لکھے ہے کہ دور جاہلیت دے اندر ایک مرتبہ ایک جنگ ہوئی ہے اس جنگ دے اندر ایک ایسا بندہ بھی شریک ہے جنہیں پیر دن جوتا کوئی نہیں ننگی پیری جنگ پیا کردہ ہے اس جنگ دا آغاز صبح دے ویلے ہویا ہے تے جنگ کردیا تو پیر دا ویلا ہو جاندہ ہے ایرے پیر اندر جوتا کوئی نہیں اے ننگی پیری لڑائی پیا کردہ ہے تے لڑائی کردیا دو پیر دا ویلا ہو گیا آسمانہ تے سورج چمک رہے ہیں اپنیاں روشنیاں اپنیاں گرمیاں زمین تے پھینک رہے ہیں زمین تپ کے گرم ہو گئی ہے ایرے پیر جلنا شروع ہو گئے نے اے آواز بلند کر کے آندہ ہے بھئی کون ہے جیڑا اپنا جوتا مینوں دوے گا کون ہے جیڑا اپنا جوتا مینوں دوے گا میں اس جوتے دے بدلے اپنی پیدا ہون والی بیٹی او دے حوالے کر دے گا اللہ اللہ پتہ کی چلے آکے دور جاہلیت دے اندر بیٹی دی حیثیت ایک جتی برابر بھی نہیں بیٹی دی قدر و قیمت جتی برابر بھی نہیں پھر جگہ دے پیر علیہ السلام تشریف لے آئے اللہ پاک نے اپنے محبوب نبی علیہ السلام دنیا تے بھیجیا میرے آقا علیہ السلام نے آکے بیٹیاں دی قدر و قیمت سمجھا دیتی ہے بیٹیاں دا مقام سمجھا دیتا ہے آپ علیہ السلام نے فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وہو کہاتین وزم اصابعہو
فرمایا جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا کی دیا، ایک حدیث مبارکہ دے اندر 3 بیٹیاں دا ذکر ہے، ایک حدیث مبارکہ دے اندر 1 بیٹی دا ذکر ہے۔ آقا علیہ السلام فرماندے نے جنہوں اللہ پاک نے بیٹی عطا کی دی، بیٹیاں عطا کی دیا تے او گھر والیاں نے اچھی طرح پرورش کی تھی، انہاں دی تربیت کی تھی، پھر انہاں دا نکاح کر کے رخصت کر دیتا۔ قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسے خوش نصیب انسان ہو، میں محمد دا ساتھ عطا فرما کے جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اللہ اللہ، میرے مصطفیٰ نے بیٹی دا احترام سمجھایا ہے، بیٹی دی قدر و قیمت سمجھائیے۔ حضرات آخری بات کر کے گل مکا دیواں، مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ نے اپنی کتاب اندر لکھے ہے، دارالسلام والے، انہوں نے لکھے ہے کہ ایک بندے نو اللہ پاک نے 6 بیٹیاں عطا کی دیا نے۔ کنیاں بیٹیاں؟ 6 بیٹیاں عطا کی دیا نے تے اے بیٹیاں نو چنگا نہیں جے سمجھدا، اے بیٹیاں نو چنگا نہیں سمجھدا تے چنگا سلوک نہیں کردا، اپنی گھر والی نو آندا جے تیرے کول بیٹی پیدا ہوئی میں تینوں طلاق دے دیواں گا۔ اللہ پاک دیاں مرضیاں نے ہر دفعہ بیٹی پیدا ہوندی ہے، حتیٰ کہ 6 بیٹیاں ہو گئیاں تے 7ویں دفعہ جنوں اللہ پاک نے اودے گھر وچ امیداں لا دتیاں، اپنی بیوی نو اپنے سامنے بٹھا لیندا آندا گل سن لے، جے ہون واری بیٹی پیدا ہوئی میں تینوں مار مار کے کروں نکال دیواں گا، طلاق دے دیواں گا، تیریاں بیٹیاں نو کروں کٹ دیواں گا۔ 6 بیٹیاں نے ایدیاں 7ویں دی امید لگ گئی ہے۔ اللہ پاک دا کرنا ایسا ہویا، اے دھمکیاں لا کے آپ جا کے سون جاندا ہے، اے اللہ والی بیوی اٹھ کے کھڑی ہو جاندی ہے، ایتلا کر کے جائے نماز مصلا پڑھ لیندی ہے، وضو کر کے مصلا ڈال لیندی ہے تے آ کے مصلے تے اپنے ہاتھ چک لیندی ہے، اپنے رب کولوں دعاواں کر دی ہے، آندی ہے اللہ سونیا اگے 6 بیٹیاں تو مینوں عطا کی دیا نے، اللہ میں تیری تقسیم تے راضی ہاں، اللہ میں تیری تقسیم تے صدقے جاواں، اللہ مرضیاں تیریاں نے، اللہ ہن جے میرے گھر بیٹی پیدا ہو گئی میرے خامت مار مار کے مینوں کرو کٹ دینا ہے، مینوں طلاق دے دینی ہے۔ اللہ اینا بیٹیاں دا کی بنے گا، اللہ اینا دا کون وارث بنے گا، اللہ اینا دا کون سہارا بنے گا۔ اللہ میں تیرے کو دعاواں کرنیاں مینوں ہن بیٹا عطا فرما دے۔ ادھروں بیوی دعاواں پئی کر دیے، ادھر خامد ستا ہویا تے اینوں خواب آوندا ہے، خواب وچ کی ویکھیا ہے قیامت دا دن قائم ہو گیا، اللہ پاک نے عدالت قائم کر لئیے، اللہ پاک نے حشر دا میدان قائم کر دیتا ہے، ایک پاسے جنت ہے ایک پاسے جہنم ہے۔ حضرات جنت دے میرے آقا نے فرمایا 8 دروازے نے، جہنم دے بارے میرے آقا نے فرمایا 7 دروازے نے۔ ادھروں فرشتے جہنم والے آ جاندے نے، اس بندے نو پکڑ کے جہنم دے پہلے دروازے تے لے جاندے نے تے اگے کی ویکھیا ہے ایدی پہلی بیٹی کھڑی ہے، بیٹی نے اپنے باپ نو پہچان لیا، آندھی ہے میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا۔ فرشتیاں نے ایتھوں ہٹایا دوجے دروازے تے لے گئے، جہنم دے دوسرے دروازے تے بیٹی کھڑی ہے، اپنے باپ تے جہنم دے درمیان پردہ بن جاندی ہے، فرشتیاں نے ایتھوں ہٹایا تیجے دروازے دے کے لے گئے، جہنم دے تیسرے دروازے دے کے تیسری بیٹی کھڑی ہے، اپنے باپ نو پہچان لیندی ہے، آندھی ہے میں اپنے باپ نو جہنم نہیں جان دینا، حتیٰ کہ کر دیاں چوتھے دروازے تے، 5ویں دروازے تے، 6ویں دروازے تے، 6ویں دروازے تے 6ویں بیٹی کھڑی ہے، اے بھی اپنے باپ دا رستہ روک لیندی ہے، فرشتیاں نے ایتھوں ہٹایا 7ویں دروازے تے اگے لے گئے، 7ویں دروازے تے کوئی چیز نہیں خالی ہے، فرشتیاں نے اینوں اٹھایا جہنم دے اندر سٹ دیتا، آگ دے حوالے کر دیتا، اے جہنم چ گر گیا ہے، اے چیخ مار کے اٹھ
ہے، اے جسم تے کپ کپی تاری ہے، اکھاں چ آنسو جاری نے، اے جسم تے پسینہ پسینہ جاری ساری ہو گیا ہے، چیخ مار کے اٹھ کے بہ گیا ہے۔ اپنی بیٹیاں دوڑ کر کے اپنا بستر چھڑ کے آ جاندیاں نے، اے دی بیوی مصلا چھڑ کے آ جاندی ہے، بیٹیاں باپ دے سامنے، بیوی خاوند دے سامنے آ کے بہ جاندی ہے، بیٹیاں اپنے باپ نو مخاطب کر کے آندیاں نے، اے ابا جی تانوں کی ہویا، ستیاں پیاں ڈر گئے ہو، تہاڈا جسم کیوں کمدا ہے، ابا جی تہاڈے جسم تے پسینہ کیوں جاری ہے، ابا جی اکھاں چ آنسو کیوں جاری نے۔ انج کر کے اپنی بیٹیاں سامنے اپنے ہاتھ بن لیندا ہے، اپنی بیوی دے سامنے اپنے ہاتھ بن لیندا ہے، اپنی بیٹیاں نو سینے دے نال لگا کے معافیاں پیا منگدا ہے، آندا خدا واسطے بیٹیو مینوں معاف کر دیو، خدا واسطے میری یہ بیوی ہے مینوں معاف کر دے، میں تیرے نال نفرت کرنا سا، تیریاں بیٹیاں نال نفرت کردا سا، اللہ جاندا ہے اگر میری 7ویں بیٹی ہوندی مینوں جہنم وچ ڈگن تو بچا لیندی، اگر میری 7ویں بیٹی ہوندی میں کدی بھی جہنم دے اندر نہ گردا، میری 7ویں بیٹی مینوں بچا لیندی۔ آندا ہن دی واری اللہ دیا مرضیاں نے چاہے بیٹا عطا کرے چاہے بیٹیاں عطا فرما دے، بیٹیاں نال پیار کرنا ہے، اینا نال محبتاں کرنیاں نے، اینا دے ساتھے شفقت دا ہاتھ رکھنا ہے۔ من آل جاریتین من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا واہو کہاتین وزم اصابعہ، فرمایا جنہوں اللہ پاک نے بیٹیاں عطا کی دیاں پھر انہوں نے چنگی پرورش کی تھی، اچھی جگہ تے رشتہ کر کے رخصت کر دیتا، ایسے خوش نصیب باپ نو اللہ پاک جنت بھی عطا کرے گا تے جنت محبوب پاک دا ساتھ بھی عطا فرما دے گا۔ یار زندہ صحبت باقی، مضمون بڑا لمبا ہے، میں اپنے جمعے دے خطبے چ بیان کر چکیا، اللہ پاک جڑیاں چیزاں بیان کیتیاں نے اللہ پاک انہاں تے عملی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، الہنا وخالقنا ورازقنا ومالکنا ولیس لنا رب سواک، الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ مولا کریم اسی بڑے گناہگار خطا کار سیاکار، اپنی رحمت کاملہ سبنوں معاف فرما۔ میرے مولا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ عالیت اندر قبولیت دا شرف نصیب فرما۔ میرے مولا بھائی ارسلانی نسل ایک سالے بیٹا عطا فرما۔ حضرت قاری محمد لقمان صاحب اور پیارے بھائی قاری عبد الرحمان صاحب، میرے مولا برادران دیا محبتہ اور انہوں نے تمام رفقا دیا محبتہ مقبول و منظور فرما۔ میرے مولا میں نہ چیز نے جو سنایا وہ تیری رحمت نال اپنی بارگاہ قبول و منظور فرما۔ میرے مولا جو اچھی بات میری زبان تو نکلی اور تیری رحمت تیری عطا قبول فرما، جو کمی کوتاہی غلطی ہو گئی وہ میری طرفوں ہے، میرے مولا اپنی رحمت نال معاف فرما۔ میرے مولا ساڑے بزرگان دی بزرگی چے برکت نصیب فرما۔ میرے مولا ساڑے جوانانو پاکیزہ زندگی نصیب فرما، ساڑے بچیانو خیر و برکت مالا مال فرما۔ میرے مولا ساڑے مرد و خواتین دیاں دعاواں التجاواں قبول و منظور فرما۔ میرے مولا اپنے گھر بیت اللہ اپنے نبی پاک دے شہر دیاں زیارتاں نصیب فرما۔ میرے مولا دل اداس ہو گیا، مدت دراز ہو گئی ہے، اللہ تیرا کر ویکھیا دیر ہو گئی، اپنی رحمت کاملہ دے نال اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما۔ میرے مولا اے جنہیں بیٹے نے سب نو مکہ بھی دکھا مدینہ بھی دکھا، میرے مولا مرد و خواتین جو جو مراداں لے کے آئے پوریاں فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد و آلہ و صحابہ اجمعین۔